تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ تشریف لے آئے نیں جناب شاہ راز وٹو صاحب، بھرپور تالیاں دے نال جناب شاہ راز وٹو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، سب توں پہلے تاں میں شکر گزار ہاں تنظیم چج ادبی پروار دا کہ اوہناں تہاڈے نال ملن دا موقع دتا۔ بالکل مختصر جیہی حاضری۔ قبلہ، ٹھیک ہے۔ اسیں دیس پنجاب دے واسی آں، ساڈا مان تران پنجابی۔ اسیں دیس پنجاب دے واسی آں، ساڈا مان تران پنجابی۔ کیوں فرق بناویے لہجیاں دا، ساڈی اصل زبان پنجابی۔ اور ایہدی جھولی دے وچ ہیرے نیں، کرے کیوں نہ مان پنجابی۔ شاہ راز فرید تے وارث، نالے باہو سلطان پنجابی۔ مہربانی۔ کہ لہو کدی نہیں ویچے سجناں دے، مل کدی نہیں وٹیا کھل دا۔ ناجی صاحب، لہو کدی نہیں ویچے سجناں دے، مل کدی نہیں وٹیا کھل دا۔ بندے موئے جتنا دکھ لگدا ہے، کہیں اکھ چوں نکلی چھل دا۔ اور میری سوچ شاہ راز بازاری نہیں، نہ ول اے کوڑ کڑل دا۔ پھیتے لے کے یار دانائیاں دے، کد میچ لویندا ہے گل دا۔ مہربانی۔ کہ ہووے اکھ اچ پرکھ تاں کالی رات اچ چنگا سجن دسیندا رہندا ہے۔ ڈنگ ہوڑ اچ ہک وی گھتیا ہووے، ساری عمر گنیندا رہندا ہے۔ تے ہے ٹھیک اکھان سیانیاں دا، جیہڑا عام سنیندا رہندا ہے۔ مچھی ہک شاہ راز خراب ہووے، سارا جال پنیندا رہندا ہے۔ مہربانی، بہت مہربانی، سلامت رہو۔ میرا اک نکا بھائی غربت دی گل کردا پیا، غربت دا نبھا اپنا اپنا۔ کہ مندا کیوں آکھاں میں غربت نوں، رٹھاں وانگ نبھائی اے غربت۔ مندا کیوں آکھاں میں غربت نوں، رٹھاں وانگ نبھائی اے غربت۔ کنڈا دکھ دا لگیاں ساری زندگی، میری پیڑ جنائی اے غربت۔ اور شاہ راز میں مجرم ہوساں، جے آکھاں اجڑ پرائی اے غربت۔ راتی خواب اچ مویاں سونہہ رب دی، پہلے منہ تے آئی اے غربت۔ بہت مہربانی، بہت مہربانی صفدر بھائی، بہت مہربانی۔ کہ بندے کیوں بھل ویندن پچھلیاں نوں، نویں سجن بناون لگیاں۔ بندے کیوں بھل ویندن پچھلیاں نوں، نویں سجن بناون لگیاں۔ کیویں دل ہرجائی تے پتھر چا رکھدن، اودے قسماں چاون لگیاں۔ اور وڈے ٹھیک شاہ راز مثالاں دیندن، کئی نوں سمجھاون لگیاں۔ مچھی بڈن تاں مہنا ہوندا ہے، ڈوگھے پانی ناون لگیاں۔ قبلہ لطیف صاحب اک بولی دی گل کردے پئے ہن، آخر تے اک بولی تے مڑ اس توں بعد اجازت۔ قبلہ لطیف صاحب، کہ لوکاں پگ میرے سر تے بنھائی، لوکاں پگ میرے سر تے بنھائی تے نکیاں دا ابا جی پیا۔ سلامت۔